بسم اللہ الرحمن الرحیم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا وقال النبي صلى الله عليه وسلم من يشتري بقعة آل فلان فيزيدها في المسجد بخير له منها في الجنة ابو بکر عمر عثمان علی رج مدنی دا رخسار ڈٹھا ساجد تر گئے لوگ اوہو جنہ تن من یار تو وار دیتا ہر قسم دی حمد و ثنا تعریفات تمجیدات تسبیحات ورد و وظائف اللہ ملک العلام ذوالجلالی والاکرام دی ذات بابرکت واسطے بے شمار لا تعداد انگنت درختان دے پتیاں تو زیادہ ریت دے ذرات تو زیادہ پانی دے قطرات تو زیادہ ستاریاں دی تعداد تو زیادہ درود و سلام امام الانبیاء امام کل کائنات شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ مطہرہ دے کروڑ رحمت ہون صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تے جنہ دی محنت اور کوشش دے نال اے دین صحیح ساڑھے تک پہنچیا دعا ہے کہ رب العالمین سانو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے اچھی کہہ دو آمین سامعین حضرات اج دا 22 ستمبر دا عظیم الشان تبلیغی و اصلاحی درس قرآن والحدیث جس دے اندر میرے تو قبل فاضل نوجوان انداد یزدانی حضرت مولانا محمد حنیف یزدانی صاحب حافظہ اللہ تعالی اپنا خطاب فرما چکے نے میرے تو فوراً بعد انشاءاللہ الرحمن مبلغ اسلام مقرر شیریں بیان میری اور تہاڈی جند جان حضرت مولانا علامہ محمد ناصر مدنی صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ خطاب عام فرمان والے نے حضرات دل جمی دے نال ذوق اور شوق دے نال تشریف رکھو دعا فرماؤ کہ جنہ ساتھیاں نے اج دے پروگرام دا اہتمام کیتا ہے انتظام کیتا ہے اللہ تبارک و تعالی انہاں بھائیاں دی محنت انہاں دی محبت اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور ساڑھے نہایتی مخلص ساتھی حضرت مولانا معاذ حقانی صاحب ماشاءاللہ رائیونڈ تو تشریف لے آئے نے اللہ پاک میرے ویر دا آنا قبول فرمائے حضرات جس طرح کے تسی جان دے ہو محرم الحرام دا مہینہ جاری ساری ہے اور
اس ماہ محرم دی اندر محرم دی آڑ دی اندر نبی دے یاراں تے تبرہ بازیاں کیتیاں جاندیاں نے پیغمبر دے یاراں تے اپنی زبانہ دے تالے کھولے جاندے نے اور نبی دے یاراں دے خلاف طرح طرح دیاں لوگ باتاں کردے نے حضرات میں اس بات کا اعلان کرنا چاہنا اسی اللہ دی توفیق دے نال مسلمان اپنے آپ کو مسلمان کہلوانے اور اللہ دی رحمت دے نال اسی انشاءاللہ الرحمن جڑی بھی نیکی کرنے اللہ دی رضا لئی کرنے مالک نو راضی کرن لئی کرنے حضرات تسی نمازاں پڑھ دیو تاکہ اللہ راضی ہو جائے روزے رکھ دیو تاکہ اللہ راضی ہو جائے زکاتاں ادا کر دیو تاکہ اللہ راضی ہو جائے حج تے عمرے کر دیو تاکہ اللہ راضی ہو جائے لیکن میں تے تو اے نہیں کہہ سکتے میں جی انیاں نمازاں پڑھیاں نے میں انہیں روزے رکھے نے میں انیاں زکاتاں دتیاں نے میں انیاں مسجداں بنوائیاں نے میں انہاں یتیماں مسکیناں دا تعاون کیتا ہے واقعی میرے تے اللہ راضی ہو گیا ہے لیکن میں صدقے تے قربان جاواں نبی دے یار او یار نے جنہاں نو رب العالمین خود اسمان تو آپ گرنٹیاں دے رہے ہیں اور اعلان کر دے اللہ ذوالجلال فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون ذرا رستہ تھوڑا جا چھڑ دیو تاکہ باہروں آنے والے ساتھی جڑے نے انہوں تکلیف نہ ہوئے رستہ اگے مل جائے چونکہ دروازہ حال دا باہر دی طرف ہے اس واسطے ذرا ساتھی ایک گلی بنا دیو تاکہ جڑے باہروں ساتھی آ رہے ہیں پریشان ہون تے توجہ دے نال انہیں حماق دے نال تھوڑے تھوڑے اگے تشریف لے آؤ اللہ پاک تو انہوں جزائے خیر عطا فرمائے تھوڑے تھوڑے ہلو انشاءاللہ الرحمن ایک ایک منٹ تو اڈا جڑا ہے قیمتی بن جائے گا اور عبادت بن جائے گا ایک منٹ بھی ضائع سے بیکار نہیں جائے گا توجہ دے نال ان حماق دے نال آؤ میں نبی دے یاران دا تذکرہ بلا تمہید کرنا چاہنا اللہ ذوالجلال نے اپنے قرآن اندر اعلان فرمایا خالق کائنات اعلان فرما رہے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ مالک کائنات فرماندے نے اے میرے سونیا نبی آئے اے میرے سونیا پیغمبر آئے میرے تیرے یار تے ہو جنہ تے رب العالمین اسمان تے راضی ہو چکے نے اور اے اپنے رب نال راضی ہو چکے نے اللہ نبی پاک علیہ السلام دے یار اللہ نے عظمتاں تے شاناں عطا کیتیاں نے اللہ نے مقام عطا کیتے نے مالک کائنات دے قرآن دا 26واں پارہ جے رب العالمین فرماندے نے اولئک الذی نمتعن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ وعجر عظیم رب العالمین فرما رہے ہیں اے میرے پیغمبر جی انہاں لوکاں دے دلانو میں تقوی واسطے چن لے آئے میں پرہیزگاری واسطے چن لے آئے آؤ نا حضرات اگے چلیے میں بات نو سمجھا کے جاواں گا نبی دے یاران دی عظمت نبی دے یاران دا تذکرہ پیغمبر دے جان نثاراں دی شان تے عظمت او دے چنڈے لہرا کے جاواں گے اللہ دی رحمت دے نال پیغمبر دے یار او یار نے جنہ دیاں جیباں اللہ ذوالجلال نے جنت
جنتاں دے سرٹیفکیٹ پا دیتے نے جنہاں نو جنت دیاں خوشخبریاں سونے پیغمبر نے بائی بائی مرتبہ دے دیتیاں نے اللہ اللہ ویسے تے نبی دے یار سارے عظمتاں والے نے سارے مقام والے نے سارے شانہ والے نے یار گل انج سمجھنا جویں جناب پانی تے سارے دنیا تے موجود نے لیکن زمزم نو اللہ نے افضل تے اعلیٰ بنایا ہے دنیا تے جناب عبادت مرکز تے بڑے نے لیکن کعبۃ اللہ نو اللہ پاک نے افضل تے اعلیٰ بنایا ہے حضرات دنیا دے اوتے راتاں تے کئی نے لیکن لیلۃ القدر نو اللہ پاک نے عظمتاں دے دتیاں نے شاناں دے دتیاں نے مقام دے چھڑے آئے نا حضرات اسی طرح مہینے تے کئی نے لیکن رمضان المبارک نو اللہ پاک نے عظمتاں عطا کر چھڑیاں نے مقام عطا کر چھڑے آئے اللہ دی قسم ہے جویں پانیاں چو پانی زمزم دا افضل ہے جویں جناب گھران دے وچوں عبادت گاواں دے وچوں کعبۃ اللہ عظمت والا ہے جویں مہینیاں دے وچوں رمضان نو فضیلت حاصل ہے جویں دناں دے وچوں جمعۃ المبارک افضل ہے جویں جناب پانیاں دے وچوں زمزم افضل ہے اسی طرح نبی دے یار تے سارے شانہ والے نے سارے مقام والے نے لیکن پیغمبر دے یار او 1400 صلح حدیبیہ والے بیت رضوان والے جنہ دے متعلق آمنہ دلال نے فرمایا ہے اے میرے او یار نے جڑے میرے اوکے ویلے تے کم آئے نے اے 1400 دی عظمت اور زیادہ ہے نا اینا 1400 دے وچوں او 313 بدری صحابہ جنہاں نے بدر دے وچ میرے پیغمبر دے نال موڈے نال موڈا لا کے جنگ لڑی ہے نا جگاں دے پیر فرماندے نے آسمان تو اللہ پاک نے چاتی پاک اینا وال آکیا ہے رب العالمین فرماندے نے او بدریو آج تو بعد کوئی نیکی کرو نہ کرو اللہ نے جنت واجب کر دیتی ہے اور اینا 313 دے وچوں میرے پاک پیغمبر علیہ السلام دے 4 یار 4 خلیفے اللہ اللہ جنہ دے متعلق جگاں دے پیر فرماندے نے علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین جگاں دے پیر فرماندے نے میرے 4 خلیفیاں دی سنت نو لازم پکڑ لیا جائے یہ 4 دی عظمت اور زیادہ ہے نا انہاں 4 دے وچوں میں صدقے دے قربان جاواں انبیاء تو بعد اگر اللہ پاک نے اس روئے زمین تے کسے نو عظمت دیتی ہے کسے نو شان دیتی ہے کسے نو افضل البشر بنایا ہے تے رب العالمین نے انبیاء تو بعد اے درجہ عطا کیتے تے پیارے صدیق اکبر نو کر چھڑیا ہے کہہ دیو رضی اللہ تعالی اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہ آؤ نظر توجہ فرماؤ نا اے نبی دے یار نے اے نبی دے پروانے نے اے نبی دے جانثار نے جنہ دے متعلق میں کیا کرنا اور نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے دلاں دیو ٹھنڈ نالے اکیاں دے تارے نے اور نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے دلاں دیو ٹھنڈ نالے اکیاں دے تارے نے اور دین دی خاطر اونا واریاں جوانیاں مال تے اولاد دیاں دتیاں قربانیاں نبی دی محبت اندر وطن وسارے نے نبی دے صحابہ سانو اچھی کہہ دیو نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے دلاں دیو ٹھنڈ نالے اکیاں دے تارے نے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے نبی دے صحابہ حق پورا دایا دیب جان دی بازی لا کے دین پھیلایا
عجم دے مارے نے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے عظمت صحابہ دسی رب تے رسول نے عظمت صحابہ دسی رب تے رسول نے پاک زبانوں کیا نبی مقبول نے ساتھی میرے انج جیویں فلک دے تارے نے کہہ دو سبحان اللہ تسی بھی سارے زندہ آباد اللہ تہاڈی محبت قبول فرمائے میں عرض کر رہا ہوں عظمت صحابہ دسی رب تے رسول نے پاک زبانوں کیا نبی مقبول نے ساتھی میرے انج جویں فلک دے تارے نے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے حضرات قرآن کی آنگا ہے وَمَن يُطِعِ اللَّهَ والرسول فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا اللہ مالک کائنات فرماندے نے جیڑا بندہ اللہ اور اس دے رسول دی اطاعت کرے گا مالک کائنات انہاں بندیاں تے انعام کرنگے اللہ انعام کی فرمانگے رب العالمین انہاں نو نبیاں دا ساتھ عطا کرنگے صدیقین دا ساتھ عطا کرنگے شہداء دا ساتھ عطا کرنگے نیک لوکاں دی رفاقت مل جائے گی اللہ میں نبی دے یاران دے وچوں پیغمبر دے جانثاراں دے وچوں آقا دے پھلاں دے وچوں میں صدیق اکبر دا تذکرہ کراں یار کون صدیق اکبر نے اللہ ذوالجلال نے نبوت تو بعد دوسرا درجہ صداقت دا بیان کیتا ہے یعنی پیغمبر تو بعد نبی تو بعد اگر درجہ تے صدیق اکبر دا ہے رضی اللہ تعالیٰ عنہ کیسا اللہ تبارک و تعالیٰ نے کیسا انداز اختیار فرمایا اللہ فرماندے نے انعام اللہ علیہم من النبیین والصدیقین اللہ فرماندے نے میں نبیان دا ساتھ عطا کرانگا صدیقین دا ساتھ عطا کرانگا آؤ میں بخاری تے مسلم دی روایت پڑھا صحیح بخاری دی اندر حدیث دا نمبر 3675 کتاب فضائل الصحابہ یار میں صدقے دے قربان جاواں جگاں دے پیر رب دے حبیب جناب محمد پھر ایک اور محبت نال کہہ دیو صلی اللہ آئیے مدنی صاحب دا بڑا خصوصی مفصل بیان ہونا ہے تسی ہونے ہی تھک گئے ہو ذرا اچھی آواز نال بول دے رہو انشاءاللہ مدنی صاحب ان قریب ہی تشریف لے آن والے نے انی دیر تک میں اپنا سبق سنانا چاہنا اور اسٹیج تے میرے ویر میری جند جان حضرت مولانا مبشر احمد ربانی صاحب دی موجودگی دے اندر اور حضرت مولانا احمد یزدانی صاحب حافظہ اللہ تعالی انہا شیوخ دی موجودگی دے اندر میں اپنا طالب علم سبق سنا رہے ہیں ذرا غور تے توجہ کرے آجے اللہ مالک کائنات فرماندے نے میں انہا لوکاں تے انعام کیتا ہے یہ تے رب العالمین نے نبوت و بعد صداقت بیان کیتی ہے آؤ صحیح بخاری دی حدیث ہے جگاں دے پیر رب دے حبیب ایک دن انج کر کے مسجد نبوی چو باہر نکلے نے مسجد نبوی چو باہر نکلے نے تے آمنہ دلال علیہ السلام انج سامنے احد پہاڑے آقا احد پہاڑ تے
چڑھ جاندے نے میرے پیغمبر دے یار بھی نال نے ابو بکر بھی نال نے حضرت عمر فاروق بھی نے حضرت عثمان بھی نے رضوان اللہ علیہ مجمعین نبی دے یار نال نے پیغمبر دے جانثار نے تے انج کر کے جدو احد پہاڑ تے میرے آقا نے قدم رکھیا حاجی لوگ جان دے نے احد پہاڑ ایک پتھران دا ذخیرہ ہے تے جگاں دے پیر فرمان دے نے احد ساڑھے نال پیار کر دین اسی دے نال کرنے آئے انج کر کے آمنہ دلال نے اپنا قدم جدو رکھیا تے جناب نبی پاک دے یار بھی آقا دے نال نے تے انج کر کے پہاڑ نے حرکت کیتی ہے جنبش کرن لگ پہ ہے یہ حرکت کر دے کمب دے جگاں دے پیر نے اپنی ایڑی اس پہاڑ تے ماری ہے آقا فرمان دے نے اس وقت اغد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدَانِ جگاں دے پیر فرمان دے نے احد رک جا تو نہیں جاندہ اج تیرے تے ایک نبی سوار ہے ایک صدیق سوار ہے اور دو شہید نے میں جڑی بات دسنا چاہنا یہ تے بھی جگاں دے پیر نے نبوت تو بعد صداقت دا تذکرہ کیتا ہے آؤ قرآن دا تیسرا مقام ہے اللہ رب العالمین فرما رہے نے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون رب العالمین فرما رہے نے میرے آقا نو انج کر کے معراج دی سیر کروائی ہے اللہ تبارک و تعالی نے اسمان تو جدو آقا آن لگے نے تے جبریل امین حق علیہ السلام فرمان دے نے اے پیارے جبریل جدو چو میں جا کے کمانگا میں رات و رات سیر کر کے آگیا ہوں کیا میری کوئی گل مننے گا حضرت جبریل فرمان دے نے اللہ دے نبی جی کوئی مننے نہ مننے ابو بکر صدیق مننے گا یہ تھے بھی درجہ نبوت تو بعد کد ہے یار بول دے نہیں یہ لوریوں بڑے ٹلے ہو نبوت تو بعد درجہ کد ہے ہاتھ کھڑے کر کے دسو نبوت تو بعد درجہ کد ہے حضرت ابو بکر دا پہلا نمبر ہے اللہ تبارک و تعالیٰ نے درجے عطا کر چھڑے نے آؤ در آگے چلیے اللہ مالک کائنات نے اپنے قرآن دی اندر مختلف مقامات نبوت تو بعد صداقت دا ذکر فرمایا ہے نبوت تو بعد صداقت دا اور جگہ دے پیر دا آخری ویلہ آقا دنیا تو جان لگے نے تے جگہ دے پیر نے اپنے مسلح تے کنوں کھڑا کیتا ہے صدیق اکبر نو جگہ دے پیر نے اپنے مسلح تے کھڑا کیتا ہے یارو ابو بکر کون ہے جنہ پیغمبر دی زندگی اندر مسلح رسول تے کھڑو کے 17 نمازاں پڑھا چھڑیاں نے 17 نمازاں حضرت ابو بکر صدیق نے پاک پیغمبر دی زندگی اندر پڑھا چھڑیاں نے جگہ دے پیر نے دسیا میرے تو بعد اگر پہلا نمبر ہے تو ابو بکر صدیق دے رضی اللہ تعالی عنہ کون ابو بکر صدیق نے جگہ دے پیر علیہ السلام انج کر کے ایک دن تشریف لے آئے نے تے میرے آقا دے صحابہ بیٹھے نے صحابہ دا جم کٹا ہے تے جگہ دے پیر فرمان دے نے او میرے پروانیوں گل سن لو او میرے یاروں گل سن لو جی اللہ دے رسول جی کی آڈر ہے آقا فرمان دے نے جتنے بھی لوگاں نے میرے دے احسان کیتے نے میں محمد نے دنیا تے چکا دیتے نے ابو بکر صدیق دے احسانہ دا بدلا میں محمد بھی نہیں چکا سکیا اگر ابو بکر صدیق دے احسانہ دا بدلا انہوں دے گا تے رب ذوالجلالی دے گا اللہ کو اللہ کون ابو بکر صدیق نے نیکی اندر سبقت کرنے والے کون ابو بکر صدیق نے
نے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے نبوتاں دتیاں نے آقا فرماندے نے ابو بکر مینوں اللہ پاک نے نبوتاں عطا کر دتیاں نے ابو بکر یار کلمہ پڑھ لے اشہد اللہ الہ الا اللہ کہہ دے تے پیارے صدیق اکبر نے کوئی معجزہ نہیں جے ویکھیا کوئی دلیل نہیں جے منگی جگاں دے پیر نے اعلان کر دیتا ابو بکر صدیق نے اسے ویلے ہی پڑھ لیا ہے اشہد اللہ الہ اچھی پڑھ لو اشہد اللہ الہ واشهد ان محمدا عبده ورسوله اور نبی دے جتنے بھی صحابہ آئے نے نبی دے جتنے بھی یار آئے نے پیغمبر دے جانثار آئے نے جتنے بھی آئے نے اللہ دی قسم ہے کوئی نبی دا اخلاق ویکھ کے آیا ہے کوئی دلیل ویکھ کے آیا ہے کوئی معجزہ ویکھ کے آیا ہے ابو بکر میں تیری عظمت تو قربان جاواں ابو بکر نے کوئی دلیل نہیں منگی کوئی معجزہ نہیں منگیا یارو کون ابو بکر ہے سب تو پہلا مرداں دے وچوں اسلام قبول کرنے والے ابو بکر نے کون ابو بکر نے سب تو پہلا اسلام دی خاطر ماراں کھان والے ابو بکر نے کون ابو بکر نے سب تو پہلے مسجد نبوی دے خطیب ابو بکر نے کون ابو بکر نے میں صدقے تے قربان جاواں اسلام دی خاطر اپنے گل دے اندر کپڑا پوان والے ابو بکر صدیق نے کون ابو بکر نے اپنی چادر نو پھاڑ کے غار دے سوراخ بند کرنے والے حضرت ابو بکر نے کون ابو بکر نے یار عظمت شان کیسی ہے مقام کیسا ہے نا ایک دن جگاں دے پیر بیٹھے نے آقا فرماندے نے او میرے یارو من اسبا منکم اليوم مریضا جگاں دے پیر فرماندے نے او میرے صحابیو اج کیڑا بندہ جیڑا کسے مریض دی تیمارداری کر کے آیا نبی پاک نے سوال کر دیتا ہے پورے مجمع اندر صحابہ بیٹھے نے سارے صحابہ چپ نے ابو بکر کھڑے ہو گئے کہندے آنا اللہ دے رسول میں ایک بیمار دی تیمارداری کر کے آیا آقا پوچھ دے نے نبی کائنات علیہ السلام فرماندے نے من تبع منکم اليوم جنازتن کیڑا بندہ ہے جڑا آج کسے مسلمان ویر دا جنازہ پڑھ کے آیا ہے صحابہ چپ نے ابو بکر آندے نے سونیا میں پڑھ کے آیا جگہ دے پیر نے پھر تیسری مرتبہ پوچھیا آقا فرماندے نے من اطعم اليوم منکم مسکینا تواڈے وچوں کیڑا بندہ ہے جڑا اج کسے مسکین نو کھانا کھلا کے آیا ہے سارے صحابہ چپ نے ابو بکر فرماندے نے سونیا میں ایک مسکین تے یتیم نو کھانا کھلا کے آیا جگہ دے پیر نے چوتھا سوال کیتا ہے آقا پوچھ دے نے کیڑا بندہ ہے جنہیں تواڈے وچوں کسے بیمار دی تیمارداری کیتی ہے ابو بکر آندے نے سونیا میں بیمار دی تیمارداری کر کے آیا رب ذوالجلال دی قسم ہے جگہ دے پیر فرماندے نے جس بندے اندر اے خوبیاں جمع ہو جان اللہ پاک انہوں جنت عطا کر دیا کہ ابو بکر صدیق ایک دن بیٹھے نے جگہ دے پیر کو سوال کر دے نے آقا سونیا اے تے فرماؤ کیا کوئی ایسا بھی بندہ کل قیامت دے دن ہوئے گا جنہوں جنت 8 دروازوں چو آواز بجے گی جگہ دے پیر فرماندے نے ہاں ابو بکر میں امید کرنا وا ارجو ان تکون منہم یا ابا بکر آقا فرماندے نے ابو بکر میں امید کرنا وا او خوش نصیب تو ہوئیں گا جنہوں کل قیامت والے دن جنت 8 دروازوں چو آواز اے ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ جگہ دے پیر علیہ السلام نو اللہ پاک نے مکہ چھڑ کے تے مدینے جان دا آرڈر کر دیتا ہے تے جگہ دے پیر علیہ السلام آپ چل کے گئے نے آقا فرماندے نے ابو بکر پیارے آئے ابو بکر پیارے آئے اللہ پاک نے ہجرت دا حکم کر دیتا ہے نا سیدنا صدیق اکبر فرماندے نے اللہ دے نبی جی میرے واسطے کی آرڈر ہے آقا فرماندے نے اللہ ذوالجلال فرماندے نے
سونیا تہاڈا ہجرت دا ساتھی ابو بکر ہوئے گا رضی اللہ تعالی عنہ۔ تے جگہ دے پیر علیہ السلام حضرت ابو بکر فرماندے نے اللہ دے نبی جی کیا واقعی اللہ پاک نے اسمانہ تے میرا نام لیا؟ نبی کائنات علیہ السلام فرماندے نے ہاں ابو بکر واقعی اللہ پاک نے تیرا نام لیا ہے۔ ابو بکر دیاں اکھاں چو خوشی دے آنسو نکلن لگ پے، کہندے نے سونیا واقعی اللہ پاک نے میرا نام لیا ہے۔ آقا فرماندے نے ہاں ابو بکر پیارے اللہ پاک نے تیرا نام لیا ہے۔ یار کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ؟ جگہ دے پیر علیہ السلام نے جنہ دے متعلق فرمایا میرا ابو بکر یار او یار ہے، ابو بکر پیارا او یار ہے۔ آقا فرماندے نے ابو بکر نے جتنے میرے تے احسان کیتے نے، جتنے میرے تے احسان کیتے نے، جگہ دے پیر فرماندے نے سوائے ابو بکر تو میں سارے دے احسانہ دا بدلہ چکا چکے آواں، ایک ابو بکر پیارا او ہے جدے احسانہ دا بدلہ اگر انہوں عطا کرے گا عرشہ والا رب عطا کرے گا۔ آؤ ذرا آخری باتاں سیدنا صدیق اکبر دی عظمت دے حوالے دینا اور میں جیسا پاندہ جاواں جس طرح کے 10 محرم نبی پاک دے دوترے آقا دے نواسیاں دی شہادت حضرت حسین پاک دی شہادت او دے وچ بھی اپنا حصہ پاندہ جاواں۔ علی دا پیارا اے تے فاطمہ دا چین، علی دا پیارا اے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین۔ پھر کہہ دیو ایک باری جدے جدے دل چ حضرت حسین دی محبت دے ذرا باں چک کے کہہ دیو علی دا پیارا اے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین۔ حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، کڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے، ویڑے وچ ویر نو کھڑان دی ایک پین، علی دا پیارا اے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین۔ حسین نو اللہ نے کی رتبے عطائے نے، حسین نو اللہ نے کی رتبے عطائے نے، دین لئی مبارکاں اینو عرشاں تو آئے نے، تے بوئے دے وچ لگی ہوئی لینے علی دا پیارا اے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین۔ حضرات توجہ فرمانا نبی پاک دے یاران دا تذکرہ رب العالمین دا قرآن کی آنگا اللہ ذو الجلال فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والانجيل والقرآن۔ خالق کائنات فرماندے نے اے مومن او لوگ نے جنہاں نے اللہ پاک دے نال جنت دے سودے کر لینے، انہاں اللہ پاک دے نال جنت دے سودے کر لینے کادے بدلے اندر اپنے مال تے اپنی جانا دے کے تے رب دے نال جنت دے سودے کر لینے، اور رب العالمین نے انہاں نو جنتاں دے سرٹیفکیٹ عطا کر چھڑے نے۔ اس واسطے میں کیا کرنا او بن یار نبی دے یاران دا، او بن یار نبی دے اچھی کہہ لو جڑا جڑا نبی دے یاران دا یار بلند آواز نال کہہ لو او بن یار نبی دے
یاراں دا بن یار نبی دے یاراں دا او شک ہووی تاں چل مدینے ویکھ لے چوک مزاراں دا بن یار نبی دے یاراں دا او ویری سڑ دین تے سڑ دین ریسن او ویری سڑ دین تے سڑ دین ریسن غم دیاں آہی پر دے ریسن نمبراں والے نمبر لے گئے زور نہیں چلدا غداراں دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا کون نبی دے یار نے کون پیغمبر دے جانثار نے اللہ ذوالجلال نے مقام تے درجے عطا کر دیتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ یار کون ابو بکر صدیق نے اللہ ذوالجلال والاکرام نے نبی دے انہاں یاراں نو عظمتاں عطا کر چھڈیاں نے شاناں عطا کر چھڈیاں نے مقام عطا کر چھڈے نے نبی پاک دی روایت دے مطابق جگاں دے پیر فرماندے نے اگر ایک بندے نو حضرت نوح علیہ السلام جنی عمر مل جائے توجہ میرے وال کرو انشاءاللہ شیخ اندر ہی تشریف لے آن گے ذرا کھڑے ہو کے شیخ دے استقبال کرو ہے ایک باری نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت صحابہ حضرت مولانا ناصر مدنی صاحب تشریف رکھو 2 منٹ انشاءاللہ نعرہ تکبیر نعرہ علامہ تیرے جان نثار حضرت مولانا ناصر مدنی صاحب حضرت مولانا ناصر مدنی صاحب شہزادہ خطابت حضرت مولانا ناصر مدنی صاحب اہلاً و سہلاً مرحبا اللہ پاک شیخ دانا قبول فرمائے اللہ پاک انہاں دی محبت اور پیار ساڑے نال قبول فرمائے ماشاءاللہ بڑا قیمتی وقت نکال کے تشریف لے آئے نے ان میں انشاءاللہ 2 منٹ دے اندر اپنی بات نو ختم کر کے حضرت علامہ مولانا ناصر مدنی صاحب دا انشاءاللہ بیان شروع کروانے ہیں توجہ 1-2 منٹ لئی نبی پاک دے یاران دے متعلق اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون جگاں دے پیر فرماندے نے آقا علیہ السلام دی حدیث دے مطابق اگر کسے بندے نو نوح علیہ السلام جنی عمر مل جائے حضرت نوح علیہ السلام دی عمر دے متعلق 3 روایتاں جگاں دے پیر فرماندے نے حضرت نوح علیہ السلام دی عمر دے متعلق 1340 سال دوسری روایت 1350 سال اور تیسری روایت 1360 سال حضرت نوح علیہ السلام جنی اگر کسے بندے نو عمر مل جائے اس عمر دے حصے دے اندر ایک لمحے دے اندر عبادت کردہ روے سجدے کردہ روے تے جگاں دے پیر فرماندے نے وہ بندہ پھر بھی میرے صحابی دے درجے نو نہیں جے پہنچ سکتا جیڑا بندہ 1350 سال عبادت کردہ رہے تے پھر بھی نبی پاک دے یار دی عظمت نو پہنچ سکدا نہیں پہنچ سکدا اینے پیغمبر دے جانثار اللہ پاک سانو انہاں دی سیرت اور کردار تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین
ان مولانا دا انشاءاللہ مفصل بیان ہوئے گا، دل جمین تشریف رکھو.